آپ نے فرمایا جیڑا بندہ جمعے والے دن 6 کام کر لیندا ہے، جمعے والے دن نبی پاک دیاں 6 سنتاں تے عمل کر لیندا ہے، اللہ پاک انہوں کننا اجر عطا کر دینے، اللہ پاک انہوں کنیاں رحمتاں عطا کر دینے، اللہ پاک انہوں کنیاں برکتاں عطا کر دینے۔ آپ نے فرمایا جیڑا بندہ جمعے دا ارادہ کر لے، سب تو پہلا کام او غسل کردا ہے بڑی تسلی دے نال، جویں غسل جنابت کریدا ہے، اور دوسرے نمبر تے فرمایا او صاف ستھرے کپڑے پہن لیندا ہے، تیسرے نمبر تے فرمایا خوشبو تے تیل دا استعمال کردا ہے، اور چوتھے نمبر تے فرمایا مسجد وال چل پیندا ہے، پہلی گھڑی دے اندر مسجد اندر پہنچدا ہے، وضو کردا ہے، جمعے تو پہلے جنی نماز دے مقدر اندر آ کے پڑھ لیندا ہے، جونوں اختیار دیتا گیا ہے 2 رکعتاں پڑھ لے، 4 رکعتاں پڑھ لے، 6 پڑھ لے یا 8 پڑھ لے، آ کے جنی مقدر اندر نماز ہے وہ ادا کر لیندا ہے۔ اور 5ویں نمبر تے مسجد دے اندر آ کے گردنا نہیں پھیلانگدا کی معنی ہے، پیچھے جس وقت مسجد اندر داخل ہویا ہے آگے لوگ کھڑے نے، اینا 2 بندیاں نو جدا کر کے اپنا قدم آگے نہیں رکھدا، یعنی جتھے جگہ مل جاندی ہے بیٹھ جاندا ہے، اگر آگے آن واسطے ایک طرفوں جگہ موجود ہے گزر کے آ جائے او دے واسطے جائے دے، ورنہ کسی دوسرے بندے نو پریشان نہ کرے، دوسرے بندے نو ڈسٹرب نہ کرے۔ آپ نے فرمایا 6ویں تے آخری نمبر تے بڑی خاموشی دے نال خطیب دا خطبہ سندا ہے، بڑی توجہ دے نال خطیب دیاں گلاں سندا ہے، بڑی توجہ دے نال اللہ تے او دے رسول دیاں گلاں کن لا کے سندا ہے۔ آپ نے فرمایا خطیب دے نال انہیں نماز ادا کر لئیے، سلام پھیر کے جدوں مسجد چو نکلدا ہے عرشاں تو آواز آندی ہے اے میرے بندے 6 کام توجہ دے نال تو کر لینے، اور سن اپنے رب دا پیغام تے اعلان کیے، فرمایا غفر لہ ما بینہ و بین الجمعۃ و فضل 3 ایام۔ اے میرے بندے میں ایک ہفتے تو لے کے ایک جمعے تو لے کے اگلے جمعے تک تیری زندگی دے سارے چھوٹے چھوٹے گناہ معاف کر دیتے نے۔ ایک ہفتے دے گناہ معاف، ایڈا وڈا بونس، ایک ہفتے دے گناہ 6 کام کرے بس، اور بڑے سوکھے سوکھے کام نے 6، کوئی کسے واسطے مشکل ہی کوئی نہیں۔ یہی کام اگر عورتاں کرن اونا واسطے اینا 7 دناں دے گناہ معاف نے، تے جدوں 7 دناں دا اعلان فرمایا تے اللہ دی رحمت تھوڑی جی جوش اندر آئی ہے، فرمایا میرے بندے ٹھہر جا، صرف 7 دناں دے گناہ معاف نہیں، اگر ذوق دے نال تے شوق دے نال 6 کام کر لینے، اے میرے بندے وفضل 3 ایام، میں مزید 3 دناں دے تیرے گناہ اور معاف کر دیتے نے۔ 10 دناں دے گناہ معاف، 10 دناں دیاں غلطیاں معاف، خطاواں معاف۔ تہیا کر لو آج تو بعد انشاءاللہ جمعے دے اندر بڑی توجہ دے نال غور و فکر دے نال جانا ہے، سارے کام چھڑ دینے نے، لیکن جمعہ نہیں چھڑنا، سارے کام چھڑ دینے نے لیکن جمعہ نہیں چھڑنا۔